دینار فرماندے نے ایک نوجوان ہے، نوجوان ایسا ہے پوری زندگی دے اندر کوئی نیکی نہیں کیتے، پوری زندگی دے اندر کوئی چنگا کام نہیں کیتا، پوری زندگی گزر گئی کوئی بھی نیک اعمال نہیں کیتا۔ وہ بھی وقت آ گیا جدوں نوجوان بیمار ہو گیا، ایسا نوجوان ہے نشہ کرن والا، زنا کرن والا، بدکاری کرن والا، والدین دا نافرمان ہے، کدی بھی کوئی چنگا عمل نہیں کیتا۔ ایسا وقت بھی آ گیا نوجوان بیمار ہو گیا، جدوں بیماری نے ڈیرے لا لے، ایک دن ایسا بھی آیا رب دی بارگاہ وچ رو کے عرض کردا ہے، اوے نیلی چھت دیا مالکا، مینوں پتہ ہے میں زندگی دے اندر کوئی بھی چنگا کم نہیں کیتا، میں زندگی دے اندر تینوں ناراض کردا رہا، میں زندگی گزار دیتی، ایک دن بھی چنگا کم نہ کیتا، ایک دن بھی اللہ دے گھر نہ گیا، رب دا قرآن نہ کھولیا، سونیا والدین دا نافرمانیاں کردا رہا ہے، پر سونیا جنہ میں تینوں ناراض کیتا وے، سونیا کیا تو بھی میرے تو ناراض ہے، تو بھی میرے تو ناراض ہوئے گا؟ ماں دوڑ کے آئی، ماں کہندی ہے اوے بدبختا ہے، اوے اج رب نو پیا یاد کرنا ہے، جدوں گناہ کردا سے، جدوں جرم کردا سے، جدوں والدین دی نافرمانی کردا سے، ادوں تینوں رب یاد نہیں آیا ہے، جدوں بیماری نے ڈیرے لا لے، اج تو رب دیا رحمتاں نو یاد کر رہا وے، اج تو سونے نو یاد کر رہا وے۔ غیب دے وچوں آواز آئی، اوے میرے بیلیا، اوے میرے بندیا سن لے، پہلے تو گناہ کردہ سے کدی یاد نہیں کیتا، اج تیری آنکھاں دے وچوں آنسو نے، اج آنسو نکال کے مینوں یاد کر رہا وے۔ بیلیا تو کی یاد کرے گا؟ تیری آنکھ دے وچوں آنسو نکلیا، میں رحمان رحیم کریم، تو رب نو یاد کیتا ہے، رب تیرے گناہاں نو بھی معاف فرما دیتا ہے، رب تیرے تے مہربانی بھی فرما دیتی۔ حق جاری ہے، رب نے مہربانی فرما دیتی ہے۔ ویکھو نا بندہ گناہگار ہے، بندہ سیاکار ہے، بندہ بدکار ہے، پر مرن دا ٹائم قریب ہے، جان نکلن والی ہے، رب دی بارگاہ وچ عرض کردا ہے سونا مینوں پتہ ہے تو مینوں معاف نہیں فرمانا، پوری زندگی تینوں ناراض کردا رہا وا، پوری زندگی تیری نافرمانیاں کردا رہا وا، پوری زندگی تینوں ناراض کردا رہا ہے، پر سونا کیا معافی مینوں مل سکتی ہے؟ سونیا میں تینوں یاد پیا کرنا وا، قرآن کہندا ہے جیڑا مینوں یاد کرے گا اللہ سونا اونوں یاد کرے گا، جیڑا رب نو یاد کردا ہے رب اونوں یاد کردا ہے۔ نوجوان دی روح نکل گئی، چند دنوں تو بعد بڑی ماں نے خواب ویکھیا، میرا یہی بدکار پتر ہے جیڑیاں جنت دیاں سیراں کر رہا، جنت دیاں موجاں لٹ رہا۔ میں پوچھیا اے پترا تو تا زندگی بدکاری دے اندر گزار دیتے، رب نو ناراض کردیاں ہویا زندگی گزار دیتے، پر تیرے تے رب نے مہربانی کیویں فرمائی؟ اما جان مینوں پتہ ہے پوری زندگی نافرمانیاں کردا رہا، پر جدوں جان نکلن لگی رب دی بارگاہ وچ معافی منگ لئی، سونیا اگر تیرے بوئے تے نہ آیا وا کندے بوئے تے جاوا، سونے آئے تا دنیا دا اصول ہے، اگر قتل کرن والا بھی بوئے تے آ جائے لوگ قاتل نو معاف کر دین، اگر 99 قتل کرن والا بھی معافی مانگ لے سونے آئے انہوں بھی معاف فرما دینا وے۔ سونے آن جان نکلن والی ہے،
جان نکلن تو پہلے مینوں معافی دے دے، اگر معافی مل گئی تے بیڑا پار ہو جائے گا۔ رحمت دا دریا الہی، رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا ہے، جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جا دا میرا۔ سونیا اسی ایک قطرے دے محتاج ہاں، بزرگ بھی بیٹھے نے، نوجوان بھی بیٹھے نے، اسی گناہاں دے اندر ڈوبے ہوئے، اسی گناہگار، اسی سیاہکار، اسی بدکارا، پر اج جمعے دا بھی دل نے، یوم عرفہ دا بھی